میں تواڈے سارے لیے ایک دعا کرنا اور میرا یقین راسخ ہے اللہ تعالیٰ ساری دعا نو رد نہیں کرے گا۔ جتنے طلبہ علماء مرد و خواتین تشریف فرماؤ، اللہ رب رحمان تانوں ایسے طرح بیت اللہ اور کعبۃ اللہ دے سامنے اللہ بیٹھن دی توفیق عطا فرمائے۔ اللہ تبارک و تعالیٰ تانوں بار بار بیت اللہ دی حاضری نصیب فرمائے، طواف نصیب فرمائے، عرفات دی حاضری نصیب فرمائے، مسجد نبوی دی اللہ زیارت نصیب فرمائے۔ کافی ساتھیاں دعا لی کیا ہے، میسج آئے نے جڑے ساڈے پیارے فوت ہو گئے نے۔ بیٹا توجہ میرے بار رکھو، اللہ پاک انہاں دی بخشش کر دے۔ جڑے بیمار نے اللہ انہاں نوں صحت دے دے۔ ایک دعا بڑے اہتمام نہ کرو، اللہ جنہ توحید پرستاں نوں تو اجے تک پتر نہیں دتے، وہ تیرے فیصلے تے راضی نے، پر یا اللہ دنیا تو ترس دے نہ ٹر جان جنہاں نوں پتر نہیں انہاں دیتے، اللہ اپنی رحمت دے نال انہاں نوں نیک پتر عطا کر دے۔ ایک دعا تانوں پتہ ہے ماشاءاللہ میری بڑی پسندیدہ ہے، تانوں پسند آئے تے تسی بھی کریا کرو۔ چنگے ہاں مندے ہاں، اللہ رب رحمان سانو اپنی رحمت دے نال کسے بندے دا محتاج نہ کریں، خاتمہ ایمان تے کر کے بغیر حساب دے اللہ اپنی جنت دا داخلہ نصیب کر دے۔ تقریباً 5 دن قبل، بیٹے توجہ، تقریباً 5 دن قبل شاید کہ 23 ستمبر نو مفتی المملکہ العربیہ السعودیہ الشیخ عبدالعزیز عبداللہ آل شیخ انہوں نے وفات پائی۔ میں اس دن دا نا انہوں تے بہت زیادہ رشک کر رہا ہاں، تے چلو انہوں دے ذکر خیر تو ہی اج دا درس پاک شروع کرنے ہیں، انشاءاللہ بڑی برکت ہوئے گی۔ کہ ویکھو ماشاءاللہ تبارک اللہ او اکھاں تو معذور سن، لیکن اللہ تبارک و تعالیٰ نے انہوں نے عزت اینی عطا فرمائی کہ انہوں دا جنازہ تقریباً پاکستان دیاں بھی اکثر مساجد دے اندر ہویا ہے، سعودیہ دی ہر مسجد دے اندر ہویا ہے، اور انہوں دا غائبانہ نماز جنازہ بیت اللہ دے اندر بھی ہویا ہے، اور ماشاءاللہ تبارک اللہ مسجد نبوی دے اندر بھی ہویا ہے۔ حالاں انہوں دا تعلق ایک بڑے عام جے کرانے دے نال سی، بیٹے ذرا توجہ رکھنی ہے، غریب جے کرانے دے نال سی، اور انہوں دی نگاہ شروع تو ہی بہت زیادہ کمزور سی، لیکن چونکہ خواتین بھی بیٹھیاں نے، انہوں دی والدہ دی بڑی خواہش سی کہ میرا پتر اپنی معذوری دے باوجود اللہ دے دین دا خادم بن جائے۔ بظاہر بچے دی نظر دی کمزوری دی وجہ تو بھی ماں ہمت نہیں آ رہی، باپ تے انہوں دے فوت ہو گئے سن عبداللہ، حتیٰ کہ میں انہوں دے ترجمے اندر سیرت اندر پڑھدا سا پیا کہ چونکہ انہوں دی نظر تھوڑی جی کمزور سی تے ہر نماز واسطے کل دیاں تے فجر واسطے خود اپنے بیٹے عبدالعزیز نو مسجد لے کے جاندیاں، جنی دیر تک نماز ہوندی رہندی باہر کھڑیاں رہندیاں، جدوں سلام پھیردا اپنے بازو نو پکڑ کے اپنے بیٹے نو بازو تو پکڑ کے تے پھر اپنے نال واپس گھر لے کے آندیاں۔ 1961 دے اندر انہاں دی اکھ دا آپریشن ہویا، خیر بنائی پھر انہاں دی ختم ہو گئی، تے والدہ نے ادو ڈاکٹر صاحب نو کہا ڈاکٹر صاحب اگر کسے طرح بھی ممکن ہے تے میں اپنی اکھ کٹوا دینی ہاں، میرے بیٹے دی کسے طرح نظر بحال کر دیو، لیکن مشورہ یہی ہویا کہ ایسا معاملہ ممکن نہیں۔ باہر صورت میں تانوں دسنا ہے چاہنا کہ دیکھو بظاہر و معذور نے، اکھاں تو نبینے نے، لیکن والدہ دی توجہ، والدہ دا کردار، والدہ دی دیکھ بھال دا اللہ تبارک و تعالیٰ نے ایسا ثمر عطا فرمایا کہ اللہ تبارک و تعالیٰ دی توفیق دے نال پورے سعودی عرب دے سب نالوں بڑے مفتی بنے، اور شیخ صاحب تقریباً انہوں نے 35 سنہ ایڈے خوش نصیب انسان سن کہ انہوں نے 35 سال میدان عرفات اندر خطبہ حج ارشاد فرمایا۔
اور میرے ਵੱਲ ਵੇਖੋ, ਓਏ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਦੀਨ ਪੜਾਓ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਹਾਫਜ਼ ਬਣਾਓ। ਇਲਹਾਦ ਦਾ ਦੌਰ ਜੇ, ਯੂਨੀਵਰਸਿਟੀਆਂ ਕਾਲਜਾਂ 'ਚ ਜੋ ਕੁਝ ਹੋ ਰਿਹਾ ਤੁਸੀਂ ਤਸੱਵਰ ਵੀ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ। 35 ਦਫਾ ਇਹਨਾਂ ਖੁਦ ਖੁਤਬਾ ਹੱਜ ਦਿੱਤਾ ਹੈ, ਤੇ ਜਿਸ ਮਾਂ ਨੇ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਦੀਨ ਪੜਾਇਆ ਹੈ ਨਾ, ਇਸ ਯਤੀਮ ਪੁੱਤਰ ਦੇ ਨਾਲ ਇਸ ਮਾਂ ਨੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਖੁਦ ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਹੱਜ 40 ਦਫਾ ਕੀਤਾ ਹੈ। ਅਗਰ ਵਾਲਦਾ ਦੀ ਤਵੱਜੋ ਹੋਏ, ਵਾਲਦਾ ਆਪਣੀ ਜ਼ਿੰਮੇਦਾਰੀ ਸਮਝੇ, ਤੇ ਇਹ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ। ਅਗਰ ਵਾਲਦਾ ਜ਼ੇਨ ਬਣਾ ਲੈ ਨਾ ਕਿ ਮੈਂ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਅੱਲਾਹ ਦੇ ਦੀਨ ਦਾ ਖਾਦਮ ਬਣਾਣਾ ਹੈ, ਇਮਾਮ ਬਣਾਣਾ ਹੈ, ਕਾਇਨਾਤ ਦਾ ਨਿਜ਼ਾਮ ਦਰਮ ਬਰਮ ਹੋ ਸਕਦਾ ਹੈ, ਲੇਕਿਨ ਅੱਲਾਹ ਕਿਸੇ ਪਰਦੇ ਵਾਲੀ ਮਾਈ ਦਾ ਜਜ਼ਬਾ ਰੱਦ ਨਹੀਂ ਕਰਦੇ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਉਹਦੀਆਂ ਮੁਹੱਬਤਾਂ ਰੱਦ ਨਹੀਂ ਕਰਦੇ। ਔਰ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇੱਥੇ ਸਾਡੇ ਤਕਰੀਬੇ ਸਹੀਹੁਲ ਬੁਖਾਰੀ ਵੀ ਹੁੰਦੀ ਹੈ। तो हज़रत मुहम्मद बिन इस्माइल अल बुखारी रहमहुल्लाह दे बारे मैं रिजाल दियां किताबां 'च पढ़ रहा सा कि उन्हां दे इमाम बनन दे अंदर उन्हां दे वालिद दा बड़ा किरदार है। हज़रत इस्माइल रहमहुल्लाह तबारक व तआला दा अपने बेटे नूं वड्डे वड्डे इमामां दी मजलिस दे अंदर लैके जांदे सन। मैं तुहानूं नसीहत करांगा, हज़रत शेख सियालकोटी हाफिज़हुल्लाह दे अदारे जदों आना है ना, तुसीं कल्लियां नहीं आना। बाबा जी मेरे अल वेखो, कल्लियां नहीं आना, अपने बेटे नाल लैके आओ, भांजे नाल लैके आओ, ओए भतीजे नाल लैके आओ। हो सकता है किसी आलिम दा एक जुमला तुहाडे भांजे भतीजे और बेटे दी जिंदगी दा रुख बदल के रख दे। तुहाडी सारी जिंदगी दियां नेकियां ने। ते हज़रत इमाम बुखारी रहमहुल्लाह दे वालिद अपने पुत्र ना वड्डे वड्डे हदीस दे इमामां दी मजलिस दे अंदर बिठांदे हुंदे सन ते नाल रगबत देंदे हुंदे सन, मेरा बेटा तुम ही इस तरह दा इमाम बनना है। वालिदैन दी तवज्जो है, बेटा मोबाइल जेब च पाला, मेरे कोल बैठ के कोई मोबाइल ना खोले। वालिदैन दी तवज्जो है, फिर अल्लाह पाक बड़ियां रहमतां करदा है, ज़ाहिर नहीं करदा। और बेटा अगर आलमे दीन होवे, हाफिज़े कुरान होवे, उस बेटे दा ते जोड़ ही कोई नहीं। पूरे खानदान वास्ते नेक नामी है, वालिदैन वास्ते नेक नामी है। मैनू ईमानदार ना बोल के दसो हाँ, वो वालिदैन किन्ने खुश नसीब ने कि जिन्हां दे बेटे दा नाम हाफिज़ अब्दुल मन्नान नूरपुरी है। वो वालिदैन किन्ने खुश नसीब ने जिहदे बेटे दा नाम हाफिज़ मसूद आलम है, जिहदे बेटे दा नाम हाफिज़ मुहम्मद शरीफ है, जिहदे बेटे दा नाम मौलाना अब्दुल्ला नासर रहमानी है। ਇਹ ਤੁਹਾਡੇ जिन्ने मशाइख ने ना बड़े बड़े, ਇਹਨਾਂ ਦਾ बैकग्राउंड देखो, गरीब घराने दे लोग ने, पिंडां 'ਚ रहन वाले ने। पर शाहद साहब अल्लाह पाक किसी दा इखलास नहीं जे रोलदा। माँ बाप दे जज्बियां दा अल्लाह बड़ा मुल पांदा जे। हुण ते प्रॉब्लम ये कि माँ बाप ही गाफिल हो गए ने। चढ़ते सूरज नूं सलाम हो रही है, कॉलेज नूं सलाम हो रहा है, यूनीवर्सिटी नूं सलाम, और इन्हां ने साडे बच्चियां दे अकीदियां दा भी सत्यानाश कर दिता है और शर्मो हया दा भी जनाजा कढ़ दिता है। बेटा आलम होए, बेटा हाफिज होए, बेटा मुसल्ले ते खलो के अल्लाह दा कुरान सुना रहा होए, दसो उहदे नालों वड्डा इज्जत वाला इंसान किहड़ा है जिहदा बेटा शेखुल हदीस है? ਉਹਦੇ ਨਾਲੋਂ ਵੱਡਾ ਇੱਜ਼ਤ ਵਾਲਾ ਇਨਸਾਨ ਕਿਹਦਾ ਜਿਹੜਾ ਬੇਟਾ ਸ਼ੇਖੁਲ ਤਫਸੀਰ ਹੈ, ਸ਼ੇਖੁਲ ਵਜ਼ਾਇਫ ਹੈ, ਮਸਨਦ ਹਦੀਸ ਤੇ ਬੈਠਾ ਹੈ। ਲਓ ਜੀ ਮੈਂ ਦੁਆ ਕਰਨਾ, ਸੋਹਣੀ ਜੀ ਆਮੀਨ ਕਿਉਂ, ਢਿੱਲੀ ਆਮੀਨ ਨਹੀਂ ਕਹਿਣੀ। ਅੱਲਾਹ ਸਾਡੇ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਦੀਨ ਦਾ ਆਲਿਮ ਬਣਾ ਦੇ। ਸਾਰੇ ਬੋਲੋ, ਅੱਲਾਹ ਸਾਡੇ ਭਾਂਜਿਆਂ ਭਤੀਜਿਆਂ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਦੀਨ ਦਾ ਆਲਮ ਬਣਾ ਦੇ। तो आलिम बेटा, हाफिज बेटा, एक ख़ानदान वास्ते नेक नामी है, वालिदैन वास्ते नेक नामी है, और ये बहुत बड़ा सदका जारी है। बेटा दुआ करदा है, अल्लाह माँ बाप नूं रहमतां बरकतां देंदा है। वालिदैन जिंदा वालिदैन लई भी बेटा सदका जारी है। अच्छा तुसीं पता नहीं समझदे हो कि माँ बाप मर जाण ते फिर ही सदका जारी है? नहीं नहीं, जिंदा माँ बाप लई भी आलम और हाफिज बेटा सदका जारी है। हर दुआ च अल्लाह अजर देंदा है। माशाअल्लाह तुसीं हुण जोर दी नमाज पढ़ी है ना, जिन्ना सवाब अल्लाह तबारक व तआला ने बच्चियां नूं अता कीता है ना, औलाद नूं अता कीता है ना, नमाजे जोहर दा उन्ना ही सवाब अल्लाह तबारक व तआला ने वालिदैन नूं भी अता कीता। और ये औलादां जन्नत जाण दा जरिया है।
نیک اولاداں، حافظ عالم اولاداں، دیندار اولاداں جنت جان دا ذریعہ ہے۔ کل قیامت والے دن کئی اولاداں اپنے ماں باپ دے سامنے جہنم دے اگے آڑ بن جان گیاں، جنت دا ذریعہ اور سبب بن جان گیاں۔ اے حافظ بیٹا، عالم بیٹا، او ادھر ویکھو بزرگو، جوانو، او پیسے روپے والے ہو، اینا کاریاں عالماں نو حقیر نہ سمجھیا کرو۔ اے اصل وزارت جے، کو بیٹی نو شے دے کے جانی جے تے دین دے کے جاؤ، بیٹے نو کوئی خزانہ دے کے جانا جے تے دین دے کے جاؤ۔ جنت دے اندر درجات دی بلندی جے، جیدا بیٹا بلوغ المرام پڑھدا ہے، جیدا بیٹا بلوغ المرام پڑھاندا ہے، جیدا بیٹا شعبہ حفظ پڑھدا ہے، جیدا بیٹا شعبہ حفظ پڑھاندا ہے، سلام علیکم۔ وہ مسند احمد کی ایک بڑی روایت ہے نا، ان اللہ تعالی لا یرفع الدرجہ للعبد الصالح فی الجنہ، فرمایا نیک لوگاں دے اللہ جنت دے درجے بلند کردا ہے، تے نیک پوچھ ہی لیندا ہے کہ یہ نیکی میں نہیں کیتی تے درجہ کیویں بلند ہویا ہے؟ جواب ملدا ہے، اج تیرے پتر نے آکھیا یا اللہ میری ماں نو معاف کر دے، میرے باپ نو معاف کر دے، تیرے بیٹے دا دعا کرنا سانو اینا پسند آیا کہ اسی جنت اندر تیرے درجیاں نو بلند فرما دیتا ہے۔ اور بھائیو، عزت والا تے ہوئے جنوں قیامت والے دن عزت مل گئی، عزت والا تے ہوئے جنوں اللہ دی بارگاہ چ عزت مل گئی۔ پھر تہاڈیاں نیک اولاداں، حافظ بچے، عالم بچے، قاری بچے جنت دے اندر تہاڈے نال ہون گے۔ الحقنا بہم ذریتہم، تہاڈیاں اولاداں بھی تہاڈے نال ہون گیاں۔ تو میرے پیارے بھائیو، اج دے مختصر درس قرآن پاک دے اندر میں صرف تانوں اینی گل کہنی ہے، بینک لٹیا جائے نا، بیٹا ادھر ویکھ، بینک لٹیا جائے نا بڑا پریشان ہونا ہے، ڈکیتی ہو گئی ہے۔ کسے دے گھروں کوئی جہیز کو لے جائے نا بڑا پریشان ہونا، جی مالے دے گھروں ڈکیتی ہو گئی ہے۔ تے شیطان ساڈے گھراں دے اندر دن رات ڈکیتیاں کر رہا ہے، بچیاں دے عقیدے لٹ رہا ہے، بچیاں دیاں غیرتاں لٹ رہا ہے، بچیاں نو بغیرت بنا رہا ہے، بچیاں نو بے حیا بنا رہا ہے۔ تے پیو اس گل تے بڑا خوش ہے کہ میں اپنی بچی نو مہنگا موبائل لے کے دیتا ہے، میرا پتر عام موبائل استعمال نہیں کردا۔ سیال کوٹھیو میرا جملہ یاد رکھنا، نابالغ بچہ، نو خیز بچہ، اینا ننے منے بچیاں نو فیس بک، یوٹیوب، گوگل، واٹس اپ اس طرح دے موبائل دین نالوں بہتر ہے اے دے ہاتھ تے کوئی اگ دا انگارہ رکھ دے، ایدا تھوڑا نقصان ہے۔ اگ دا انگارہ رکھے گا صرف تھوڑی جی جلد جلے گی۔ اس موبائل نے عقیدے بھی جلا کے رکھ دیتے، غیرتاں دے جنازے کٹ دیتے، بد لحاظ بدتمیز بنا دیتا۔ کان ارحم الناس بالصبیان، کان النبی صلی اللہ علیہ وسلم یزور الانصار ویسلم علی صبیانہم ویمسح علی رؤوسہم۔ نبی علیہ الصلوۃ والسلام بچیاں نال بڑا پیار کر دے، اگے ود کے سلام کر دے، سر تے ہاتھ پھیر دے، بڑیاں محبتاں کر دے۔ اوے اپنیاں اولاداں نال بھی پیار کرو، اوے دوسریاں دیاں اولاداں نو بھی اپنیاں اولاداں سمجھو، انہاں نو بازواں تو پکڑ کے مدارس اندر لے کے آؤ۔ اگر تسی میں نو پوچھو نا مولانا اس ٹائم وقت دا سب تو بڑا جہاد کیڑا ہے، اللہ دی توفیق دے نال میں دلائل دی روشنی اندر بات ثابت کرنا، اس وقت سب نالوں بڑا جہاد ہے جے تواڈے اس ملک پاکستان دے اندر اپنے مدارس نو سپورٹ کرو، اینا بچیاں نہ محبت کرو، پیار کرو، اور باہر صورت تواڈے جو جڑا بندہ یہ چاہندا ہے نا کہ میرا پانجا عالم بن جائے، میرا بھتیجا عالم بن جائے، میرا بیٹا عالم بن جائے، میرے خاندان دے اندر حافظ قرآن پیدا ہو جان، پھر انشاءاللہ نا 4 کام کریا جے، اللہ تبارک و تعالیٰ تواڈی نسل دے اندر دین دے امام پیدا فرما دے گا۔ ذرا مل کے بولو ہے انشاءاللہ کنے کام کرنے نے؟ 4 کام کریا جے نیت دے نال۔ لو ہن میں بڑے اختصار دے نال 4 چیزاں بیان کر دینا، خواتین بھی سبق سمجھ کے یاد کرو، اور تسی احباب بھی اس بات تے غور کرو۔ اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا ہے؟
فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون۔ بچاؤ اپنے بچیاں نو جہنم دے کولوں، بچاؤ اپنے بھتیجیاں دے بھانجیاں نو جہنم دے کولوں، بچاؤ اپنیاں اولاداں نو جہنم دے انگاریاں دے کولوں۔ جہنم دے اندر بڑے ظالم فرشتے ہون گے، بڑے بے رحم فرشتے ہون گے، بڑی سختی کرنے والے فرشتے ہون گے۔ بچا لو جہنم دے انگاریاں تو۔ بچیاں نو جہنم تو بچانا چاہندے ہو تے نمازی بناؤ، حافظ بناؤ، عالم بناؤ، دیندار بناؤ، مدرسے والے بناؤ، مسجد والے بناؤ، میں تو کہا کرنا مسیتڑ بناؤ، اپنے بچیاں نو قرآن والے بناؤ، حدیث والے بناؤ۔ سب نالوں پہلا کرنے والا کام میں وے، اگر تو چاہنا ہے نا تیرا بیٹا عالم بن جائے، تیری بیٹی عالمہ بن جائے، تیرے بچے عالم بن جان، کہ سب نالوں پہلی گل ہے اپنی اولاداں دل دی خوشی دے نال اللہ پاک دے رستے اندر وقف کر دیو۔ سچے دلوں اپنے بچے اللہ دے رستے اندر وقف کر دیو۔ سیال کوٹیو میں طالب علم نے اللہ پاک دا دین پڑھیا ہے، جیڑا بندہ اپنے بچے دل دی خوشی نہ اللہ دے رستے اندر وقف کر دیندا ہے، اللہ پاک انہاں بچیاں نو اپنے دین دا امام بنا دیندا ہے۔ اپنے دل دے اندر پیسہ نہ رکھیا کر، اپنے دل دے اندر لالچ نہ رکھیا کر، اپنے دل دے اندر کانی ونڈ نہ رکھیا کر۔ ویکھ لو سیدنا ابراہیم علیہ السلام نے سیدہ ہاجر تے حضرت اسماعیل نو وقف کیتا ہے نا، تے حضرت کہن لگے میں اللہ دا حکم سمجھ کے تے تانوں اللہ دے گھر دے قریب چھڈ کے جا رہے ہاں، تے سیدہ فرماندیاں نے اذل یزینا، جاؤ ابراہیم چلے جاؤ، اگر اللہ دے حکم تے اللہ لئی وقف کر کے جا رہے ہو تے ساڈا رب سانو کدی بھی ضائع نہیں کرے گا، اور مدرسے آباد کرنے والے ہو تہاڈا رب تانوں کدی بھی ضائع نہیں کرے گا، اور علماء نال محبت کرنے والے ہو تہاڈا رب تانوں کدی بھی ضائع نہیں۔ آپ صاحب میں کئی بندے ویکھے نے سدھے سادے بندے نے پر علماء دیاں جتیاں چکدے نے، مدارس نال پیار کردے نے، طلبہ نال محبتاں کردے نے۔ اج انہاں دے 3 پتر نے، اللہ نے تینے پتر ہی حافظ قرآن بنا دیتے نے۔ علماء دی محبت دا بڑا اللہ مل پاندا جے، مدارس دی محبت دا اللہ بڑا مل پاندا جے، دین دی محبت دا اللہ بڑا مل پاندا جے۔ ویکھ لو اللہ نے حضرت اسماعیل دی لڑی نو چنے چونکہ انہاں نو وقف کر دیتا ہے، اور اللہ پاک نے اس لڑی دی اندروں آمنہ دے در یتیم جناب محمد، پھر بولو جناب محمد صلی اللہ علیہ وسلم نو پیدا فرمایا ہے۔ تے مائی مریم علیہ السلام دی والدہ دی یاد تازی کر دو خواتین۔ حضرت مائی مریم علیہ السلام دی والدہ نے کیا رب انی نظرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم۔ ترجمہ کرا آندیاں نے یا اللہ، بزرگوں ویکھیو، یا اللہ جو کچھ میرے پیٹ اندر ہے اے میرا نہیں، اللہ تیرا ہے تے تیرے دین واسطے وقف ہے۔ میں ایسے نوجوان بھی شیخ صاحب جاننا اجے شادیاں بھی نہیں ہوئیاں تے وقف کر دیتا ہے سارا کچھ، آدھے شیخ میری شادی ہوئے گی، بیوی آئے گی، اللہ پتر دوے گا میں عالم قرآن بناواں گا، اللہ پتر دوے گا میں حافظ قرآن بناواں گا، اللہ دھی دوے گا میں عالمہ فاضل۔ یار میرے سینے ٹھنڈ پاؤ ہاں آمین کہہ کے، اللہ انہاں خوش نصیباں دیاں نیک آرزواں پوریاں فرما دے۔ سارے نہیں بول دے اللہ انہاں دی زندگی اندر اللہ پاک انہاں دے بچیاں نو دین دا امام بنا دے۔ خیر جڑی گل میں دسنی چاہنا، سیدہ مائی مریم علیہ السلام وقف ہوئیاں تے ویکھ لو کنا شان ملے ہے۔ چل دیاں ہن تے میں مدینے شہر اندر آ گیا تے تانوں ایک گل سنا دینا۔ ام سلیم فرماندیاں نے نبی علیہ السلام جدوں ہجرت کر کے مدینے آئے، کوئی نبی علیہ السلام نو لاٹھی دے رہا ہے، کوئی نبی علیہ السلام نو آسا دے رہا ہے، کوئی نبی علیہ السلام نو پکڑی دے رہا ہے، کوئی نبی علیہ السلام واسطے ممبر لے
کے آ رہا ہے, کوئی میرے پیغمبر نو کھجوراں پیش کردا ہے, کوئی میرے پیغمبر نو ستو پیش کردا ہے, کوئی میرے پیغمبر علیہ السلام دی کوئی خدمت کردا ہے تے کوئی خدمت کردا ہے. سلیم فرما اے کردار زندہ کر دیو, دین تاں بچدا جے, پاکستان تاں بچدا جے, اسلام تاں بچدا جے. سلیم فرما دیاں نے میرے دل دے بھی بڑے جذبے نے, میں بھی کوئی تحفے اندر شے پیش کراں. اوے نبی علیہ السلام دی ذات ہی ایسی ہے, ساڈا دل کردا سی تن من دن سارا کچھ اپنے پیغمبر تو قربان کر دئیے. تائیں تے میری جماعت دا ایک بزرگ کہہ گیا ہے, میں تنوار دیواں میں منوار دیواں, مدینے دے چن تو میں چنوار دیواں, میں چن نو وی کر کے دخنوار دیواں, ایسے نبی اتوں وطنوار دیواں, میں اولاد پینا بھائیوار دیواں, سنے بیویاں باپ مائی وار دیواں, میں سردار جگ تو میں جگوار دیواں, او دی جتی اتوں میں پگوار دیواں. سونا ہی رب نے ایسا بنا دیتا ہے, پیغمبر نو اللہ نے شان ہی ایسا عطا کر دیتا ہے. اور میں سلیم فرماندیاں نے چلے چ اگ نہیں بلدی, پڑھولے چ دانا کوئی نہیں تے تحفہ کی میں پیش کراں. اور میں سلیم فرماندیاں نے میرا پتر انس ہے تے چھوٹی ہے دی عمر ہے, انج میں انہوں ایک دن بازو تو پکڑیا, چادر پھاڑی, دو حصیاں چ تقسیم کیتی, ایک ہزار بند بنی, ایک موڈیاں تے رکھی, انگلی تو پھڑ کے آمنہ دے در یتیم کو لے گئیاں تے اپنے بیٹے انس نو میں حدیث واسطے وقف کر دیتا. بیٹیو گل کھول توجہ فرمانا, بلوغ المرام پڑھنا لے ہو, بخاری پڑھنا لے ہو, اے جے وقف دی برکت. میں سلیم فرماندیاں نے میں بیٹا وقف کر دیتا. میں کیا سونے ہو اج تو بعد بیٹا میرا ہوئے گا تے 24 گھنٹے دا خادم تہاڈا ہوئے گا, تہاڈیاں خدمتاں میرا پتر کرے گا. ہائے میرے اللہ تیرا کڈا خوش نصیب پتر ہی, جڑا کالا کالا رسول اللہ پڑھدا پڑھاندا ہے, جڑا حفظ کردا کراندا ہے. خیر حضرت انس نے نبی علیہ السلام کو حدیث پڑھی, حدیث سکھی, اے مدینے دے سب نالوں زیادہ ماڑے سن. میں رجال دیاں کتاباں چ پڑھیا ہے, اللہ نے حدیث دی برکت دے نال حضرت انس نو مال بھی سب نالوں زیادہ عطا فرمایا ہے تے حضرت انس نو اولاد بھی سب نالوں زیادہ عطا فرمائی. بلکہ شیخ صاحب وہ تہذیب الکمال دا اختصار کیتا ہے نا حافظ ابن حجر نے, تہذیب التہذیب دے نام اندر. میں اس کتاب اندر کتے پڑھے ہیں, حضرت انس فرماندے نے زندگی اندر برکت ہی ہو جی ہو گئی کہ میرے باغ اندر جڑے پھل لگ دے سن انہاں پھلاں چوں کستوری دی خوشبو آیا کر دی سی. اور نبی پاک دی حدیث نہ پیار کرو, اللہ دوواں جہاناں دے خزانے عطا کرے گا. خیر میں دسنا ہے چاہنا, اولاداں وقف کر دیو, غربتاں تو پریشان نہ ہویا جے, کرائے دے مکاناں تو پریشان نہ ہویا جے, اللہ ساریاں ہی کسراں کٹ دے گا جے پتر عالم قرآن بن گیا, اللہ ساریاں ہی کسراں کٹ دے گا جے پتر حافظ قرآن. واہ بی بی کتے یاد آئی ہیں, حضرت امام سفیان ثوری رحمہ اللہ یتیم نے, والد فوت ہو گیا, گل سنیا جے, والد فوت ہو گیا ہے تے ایک دن ماں اپنے پتر نو لے کے بہ گئی ہے تے ماں آندی ہے سفیان پتر تو دین پڑھیا کر, پتر تو حدیث پڑھیا کر, پتر تو قرآن پڑھیا کر, اماں گھر دا خرچہ کیویں چلے گا. ماں کہندی ہے پتر چرخا کت کت کے میں تیرا خرچہ بھی چلا لان گی تے گھر دا بھی خرچہ چلا لان گی. میرا پتر تو حافظ قرآن بن جا, میرا بیٹا تو حافظ حدیث بن جا, میرا بیٹا تو عالم حدیث بن جا. اور لوگوں پھر وہ وقت آ گیا جی اپنے بیٹے وقف کر دیو مدارس لئی, اپنے بیٹے وقف کر دیو. اوے مرتے انج بھی جانے تیرا بیٹا مسند حدیث تے بیٹھا ہوئے تے دس ادھ نالوں وڈی عزت والی کیڑی گل ہے. خیر حضرت سفیان فرماندے نے میری ماں چرخا کت دی رہی, میرا بھی خرچہ چلان دی رہی, گھر دا بھی خرچہ چلا. تے آندے نے میں جدوں مجلس حدیث تو واپس آنا نا تے میری والدہ نے کہنا سفیان کنیاں حدیثاں پڑھیاں نہیں, 10 پڑھیاں نہیں. ہن ویکھ 10 حدیثاں پڑھن تو بعد فی مشیتے کا وفی حلم کا, 10 تیری چال چ کنا فرق آیا ہے, تیری گفتار چ کنا فرق آیا ہے پتر, تیرے بہن اٹھن چ کنا فرق آیا ہے, تیری برداشت اندر کنا فرق آیا ہے پتر. جڑا دین پڑھنا ہے اگر پڑھ کے تیری چال ڈھال گفتار کردار اندر فرق آ گیا ہے, سمجھ لے اللہ پاک نے تینوں اپنی جناب دی قبولیت عطا فرما دیتی ہے.
تے جے چال ڈال کردار اندر فرق نہیں آیا تے سمجھ لے سارا کوئی تیرے لئی وبال جان بندا جا رہا ہے. لوگو امام احمد بن حنبل بھی پڑھنا تے والدہ دا کردار نظر آندا ہے. میں دسنا چاہنا پہلی گل مکمل ہو گئی ہے, سچے دلوں اولاداں وقف کر دیو. تے ذرا بول کے دوستو جڑا سچے دلوں اولاداں وقف کر دے اللہ انہاں اولاداں نو ضائع کردا. پھر بولو ضائع کردا. اج تک دسو ضائع ہوئے کنے تانوں میں نا دسے نے. حافظ عبد المنان نور پوری ٹر جو نور پور دے اندر ٹانگے بھی نہیں جی اتھے جاندے, ٹر جو انہاں پنڈاں دے اندر اللہ نے محدث الاثر بنا دیتے نے. میں ایک دعا کرنی ہے سینے ٹھنڈ پاؤ, اللہ جنہ دے بچے دین پڑھ دے نے نا اللہ انہاں دے بچیاں نو شیخ الاسلام ابن تیمیہ بنا دے. آمین کہہ دیو. اللہ انہاں بچیاں نو احمد بن حنبل بنا دے. اللہ انہاں بچیاں نو دین دا امام بنا دے. مینوں تسی پوچھو نا مولانا ولی کامل کیڑا ہے؟ ولی کامل کیڑا ہے اس دور اندر جنہیں اپنی بیٹی اللہ دے دین لئی وقف کر دیتی ہے؟ تے جیڑا کہندا ہے پتر سائیکل میں چلا لانگا, دیہاڑی میں کر لانگا, بڈھے بارے تکے میں کھا لانگا, خرچے میں چک لانگا. پت مینوں حافظ بن کے بخا, عالم بن کے بخا. جس ماں باپ دے دل اندر جذبہ ہے سمجھ لو اللہ نے ولایت دا تاج انہاں دے سر اندر رکھ دیتا ہے. یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارة علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون. وقف کر دیو بڑیاں برکتاں نے. اگلی گل سنیو. دوسری گل ہے جدوں بچے وقف کر دو نا پھر انہاں لئی دعا نہ چھڈیا کرو, دعا کر دے رہو کر دے رہو کر دے رہو کر دے رہو. اللہ پاک نے ماں باپ دی دعا چ بڑی طاقت رکھی ہے. میں تانوں اج دو وظیفے دے کے جانے نے. ایک وظیفہ پڑھ دے رہا کرو ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما. ادھر ویکھ جدوں رات نو قیام کرنا ہے, اشراق پڑھنا ہے, اوابین پڑھنا ہے, نفل پڑھنا ہے, سنتاں پڑھنا ہے, تے پھر پتر سامنے ذہن دے آ ہی جاندا ہے نا, دھی رانیاں ذہن چ آ ہی جاندیاں نا. قیام دی حالت فاتحہ تو بعد 100 واری پڑھیا کر, جھوم جھوم کے پڑھیا کر ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین. اللہ پتراں والوں اکھاں ٹھنڈیاں کر دے, دھیاں والوں اکھاں ٹھنڈیاں کر دے. اے پڑھیا کر نفلاں دے اندر, اللہ پاک تیری نسل اندر دین دے امام پیدا کرے گا. مینوں لمے چوڑے وظیفے نہیں آندے. اولاد دی تربیت واسطے سب تو شاندار وظیفہ جے ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما. اللہ دھیاں پتراں والوں اکھاں ٹھنڈیاں کر دے تے اللہ میرے بچیاں نو متقین لوگاں دا امام بنا دے. رو رو کے قیام اندر پڑھو. آخری چلو اے مسئلہ ذرا اختلافی ہے. بعض علماء نے سجدے چ قرآن نہیں پڑھنا چاہیے, بعض علماء کرام آندے نے دعا دے طور تے پڑھ سکتے ہو. ویسے ایک حدیث میں تلاش کیتی ہے, او دا درجہ بھی حسن ہے کہ دعا دی نیت دے نال تسی سجدے اندر بھی کوئی قرآنی دعا پڑھ سکتے ہو. کوئی حرج نہیں اگر سجدے اندر بھی رو رو کے پڑھو سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی تے نال ہی گلیڈو سٹ دیو ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین. جدوں دا باپ غافل ہو گیا نا ادوں دا گھر دا نور والا دیوا بجھ گیا. جدوں دی ماں موبائل ٹی وی واٹس ایپ گوگل یوٹیوب اینا چیزاں اج دی ماں الجھ گئی ہے نا, اللہ پاک نے گھراں دا نور ہی ختم کر دیتا ہے. ادھے ادھے گھنٹے دا قیام کرو تے ربنا. او جڑے اے جنوں مٹھا لگ جائے او چگلیاں کردا ہے, وہ غیبتاں کردا ہے, وہ کردار کشی کردا ہے, وہ جھوٹیاں سیاستاں کردا ہے, وہ دین دے نام تے دکانداری کردا ہے. جے رگو رشے دے اندر اے تنہائی دا قیام اتر جائے تے جنہاں نو انہاں دعاواں دا مٹھا لگ جائے اللہ پاک جنت دی خوشبو دی پہلی قسط دنیا تے عطا کر دیندے نے. لو جی ذرا محبت نہ آمین کہو. ہاں اللہ سانو اے دعا نفلاں دے اندر قیام دی حالت اندر 1000 مرتبہ پڑھن دی توفیق عطا فرما. ایک میں اور دعا کرنی ہے, دلوں آمین کیو. اللہ کعبۃ اللہ ہوئے
تے اسی تیرے منگتے بکاری تیرے کعبۃ اللہ دے سامنے کھلوتے ہوئیے تے اللہ کعبے دے سامنے رج رج کے سانو اے دعا پڑھن دی توفیق عطا فرما۔ دوسری دعا سورت احقاف تے ایت نمبر 15-16 چلا نے آکھیا جیڑا بندہ دعا پڑھدا ہے نا 40 سال دا ہو کے، ادھر ویکھیو 40 سال دا ہو کے جیڑا بندہ دعا پڑھدا ہے اللہ فرماندے نے اسی 3 کم کر دینے ہاں، گناہ معاف کر دینے ہاں، نیکیاں قبول کر کے تے اپنے اس بندے نو جنت دا مہمان بنا دینے ہاں۔ جیڑا 40-45 ایتھے پہنچ گیا نا اے دعا یاد کر لے، پھر اولاداں والوں ٹھنڈیاں ہواواں ہی آن گیاں۔ رب اوزینی ان اشکر نعمتک اللتی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضا واصلح لی فی ذریتی انی تبت الیک وانی من المسلمین۔ اے دعا کثرت دے نال قیام اندر پڑھو، تشہد اندر پڑھو، چل دے پھر دے بیندے اٹھ دے پڑھو، یا اللہ مینوں توفیق دے دے میں تیرا شکر گزار بن جاں۔ میرے ماں باپ تے تو نے نعمتاں کیتیاں نے، اگر وہ شکر ادا نہیں کر سکے تے میں انہاں دا بھی شکر ادا کر دیاں۔ نیک عمل زمین تے کراں تو عرش تے راضی ہو جائیں۔ اللہ میری اولاد بھی سدھار دے، میں تیرے ول لوٹ کے آنا تے تیرا فرما بردار ہاں۔ اور یارو اے دعا یاد کر لو، رب اوزینی ان اشکر نعمتک اللتی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضا واصلح لی فی۔ کی نشہ اس دعا دے اندر، کی لذت اس دعا دے اندر۔ اچھا اگلی گل سنیو شاہ صاحب، بچیاں لی دعا کرنی بھی ہے تے جنہوں نیک انسان سمجھ دیو، اچھا انسان سمجھ دیو، جویں ساڈے استاد محترم بیٹھے نے، آپ بھی دعا کرنی ہے تے جنوں اچھا انسان سمجھ دیو اودے لئی دھی لی دعا کرایا کر، پتر لی دعا کرایا کر۔ پتہ نہیں کیڑا شیخ اللہ دا بڑا مقربی، پتہ نہیں وہ کیڑی گھڑی قبولیت دی گھڑی ہے۔ میں ویکھیا ہے جنہ دعاواں کیتیاں اور جنہ نے نیکاں کولوں دعاواں کروائیاں، اج اللہ پاک نے انہاں دے بچیاں نو دین دا امام بنا دتا ہے۔ تہجد دا وقت ہے، مسلح پیا ہے، لوٹے چ پانی پیا ہے، نبی علیہ السلام نے وضو پوچھا میمونہ پانی کنے رکھیا، دسیا عبداللہ آیا ہے، تے نبی علیہ السلام نے فرمایا اللہ اس عبداللہ نو دین دا علم دے دے تے اللہ انہوں قرآن دا فہم عطا کر دے۔ ایسی دعا قبول ہوئی جی اللہ نے عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما نو سب نالوں بڑا مفسر قرآن بنا دیتا ہے۔ حضرت حسین نو میرے نبی پاک نے دعاواں دتیاں، حسن نو دعاواں دتیاں، اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما۔ ہائے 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 کیا موتی میرے پیغمبر نے پرو دیتے۔ تو بچیاں نو ذہن چ رکھ کے کیا کر، اللہم انی احبہم فاحبہم واحب من یحبہم، اللہ میں انہاں نال پیار کرنا، تو انہاں نال پیار کریا کر، تے جیڑا جیڑا میری اولاد نال پیار کردا ہے، میری اولاد دا بھلا سوچدا ہے، اللہ تو انہوں بھی اپنا پیارا بنا لے۔ اولاداں دے نا لے لے کے دعا کرو۔ اچھا ایک گل میں لازمی کرنی ہے، کئی بزرگ نہ غصے چ آ جاندے نے، والدین میں ویکھیا جذباتی ہو جاندے نے، اولاد دے معاملے چ جذباتی نہیں ہوئی دا۔ شیخ صاحب عبد المحسن العباد حافظہ اللہ تعالی جنہاں نے من اطیب المنح لکھی ہے نا، انہاں دے بیٹے بھی بہت بڑے اس ٹائم مدینے دے محدث نے اور انہاں بھی بڑیاں کتاباں لکھیاں نے۔ انہاں دا نام ہے الشیخ عبدالرزاق البدر، بہت ماشاءاللہ عمدہ کتاباں انہاں تحریر فرمائیاں نے۔ ایک دن نا مسجد نبوی دے اندر درس دے رہے سن، تے درس دیندیاں انہیں ایک واقعہ سنایا تے میں تانوں سنا دینا۔ شیخ عبدالرزاق البدر فرماندے نے کہ ایک حجر اسود دے کول پولیس والا شرطا کھڑا ہے، تے پولیس والے نے ویکھیا کہ بندے نے انج ملتزم نو جفا ماریا ہے تے رجدے پیا، روندے پیا، تے آندا یا اللہ اینے لوکاں نو پتر دتے نہیں، مینوں بھی پتر دے، اینے لوگاں نو تو اولاد دتی ہے، مینوں بھی پتر دے، میں بھی بیٹا لینا ہے۔ وہ پولیس والا آندا ہے ایڈا بلک بلک کے اور ہو رہا سی، او دی آواز تے او دا لہجہ تے او دا سٹائل میرے دل دے اندر اتر گیا، تے انہوں انج میں نظر بھر کے ویکھ بھی لیا، پہچان بھی لیا، جفا ماریا تے پتر پیا منگدا ہے۔ سیال گوڈیوں سینے ٹھنڈ پاؤ ہاں، اللہ جنہاں کو پتر نہیں نیک پتر دے دے۔ بڑے ہولی بول دے، اللہ جنہاں کو پتر نہیں اپنی رحمت نہ نیک پتر دے دے، تے مالکہ جنہاں نو دے کے گوداں ہریاں کر دتیاں نہیں، اللہ انہاں نو دین دا امام بنا دے۔ خیر
समानियत आशरा सना 18 साल तो बाद ना वही पुलिस वाला फिर ड्यूटी दे खड़ा है, यही बंदा फिर मुल्तजम ना आके चिमड़ गया। उस तरह ही बिलक बिलक के दुआ करके मुल्तजम दे चिमड़ के आंदा अल्लाहुम्मा अहलिक हाज़ल वलद, अल्लाहुम्मा अहलिक हाज़ल वलद, अल्लाह इस बच्चे का बेड़ा गर्क कर दे, जिहड़ा पुत्र दिता ही बर्बाद कर दे, इहदा सत्यानाश कर दे। वो पुलिस वाला आंदा मैं मिलांदा रहा, गौर करदा रहा, ते ध्यान नाल जदों मैं वेख्या मैं ते आख्या ते ओही बंदा है जिहड़ा कबल समानियत आशरा सना 20 सना 20-18 साल पहले पुत्र मंगदा सी ते अज जाके आंदा अल्लाह उस पुत्र दा बेड़ा गर्क कर दे। वो जुंदी कहंदा मैं अपनी जगह ते एक होर पुलिस वाला खड़ा कीता, उन्होंने इंज बाजू तो फड़िया ते साइड ते मैं अपने नाल उन्होंने लै गया। मैं क्या ज़लमता अला वलदिका मर्रतैन, ओए दरवेशा तू अपने पुत्र ते 2 बारी जुल्म कीता है। एक जुल्म तू उदों कीता जदों तू पुत्र मंगिया, तू ये नहीं सी कहा अल्लाह मैनू नेक पुत्र दे दे, तू सिर्फ कहा सी मैनू पुत्र दे दे। उदों भी तू गलती की, तेनू रब को नेक पुत्र मंगना चाहिए सी, ते हुण तेरा जुल्म है वे मुल्तजिम ना चिमड़ के उहदे लई बद दुआ पिया करना। ये दुआ क्यों नहीं करदा कि अल्लाह मेरे पुत्र दा दिल फेर दे, अल्लाह मेरे पुत्र नूं अपने दीन वल रागब फरमा दे। ये दुआ क्यों नहीं करदा? वो आंदा मैं उन्होंने बाजू तो पकड़िया, लोगों नूं साइड ते करके ना फिर मैं उन्होंने मुल्तजिम दे करीब लै गया। मैं कहा इत्थे रो रो के दुआ कर अल्लाह मेरे पुत्र दा दिल फेर दे। खैर उन्हें दुआ की ते टुर गया। शेख अब्दुल रज़ाक अल बदर बयान करते हैं, वो पुलिस वाला बयान करदा अगले साल वो फिर उमरे ते आया, कला नहीं आया, नाल अपने बेटे नूं भी उमरे ते लैके आया है। ते बेटे नूं कहन लगा इहदे सामने सारा वाकया बयान कर। वो बच्चा पता की आंदा है, जदों मेरे अब्बे ने मुल्तजिम ने चिमड़ के उदों दुआ की ना अल्लाह मेरे पुत्र दा दिल फेर दे, सब लोगों दे दिल तेरियां 2 ਉਂਗਲਾਂ दे दरम्यान ने, ते अचानक मेरे दिल दी कैफियत बदली है। ते मैं गंदे लोगों च बहिंदा सा, बेनमाज सा, लेकिन बाप दी दुआ इतनी को मुहब्बत दे नाल मुल्तजिम ना चिमट के निकली। अल्लाह ने मेरे दिल च दीन दी मुहब्बत पैदा कर दी है। जुमला पसंद आया तो ईमान ताज़ा कर लियो। वो कहन लगा पुलिस वाले नूं, उधरों मेरा बाप दुआ कर रहा सी, इधरों मेरा अल्लाह मैनू मस्जिद अंदर लै आया। वो दिन जाए तो अज दा दिन आए, अल्लाह पाक ने मैनू मस्जिद दा मुअज्जिन भी बना दिता है, ते अल्लाह पाक ने मैनू पक्का नमाजी भी बना दिता है। अक्किया ना करो, थकिया ना करो, परेशान ना होया करो, पता नहीं केड़ी घड़ी कबूलियत वाली है। तुसीं माशाअल्लाह गौर कीता, मैं अल्लाह दी रहमत और उहदे फजल दे नाल अगर 40 मिनट तकरीर करना ना ते 35 दफा दुआ करना। मेरा ईमान रासख है। चलो को मेरे जा गुनाहगार भी तुहाडे च बैठा होएगा, लेकिन जेडे घर बार कारोबार छड्ड के अंज मस्जिदां अंदर आउंदे ने, ओ दरवेशो तुसीं रब दे मेहमान हो, ते गैरतां वाला अल्लाह अपने मेहमानां दी बड़ी कदर करदा है। यार सीने ठंड पाओ, अल्लाह जिन्हां दे पुत्र बेनमाज ने नमाजी बना दे। सारे नहीं बोले अल्लाह जिन्हां दी अखां चों हया मुक गया अल्लाह उन्हां नूं हयादार बना दे। अल्लाह माँ बाप की ख्वाहिश पूरी करन दी तौफीक अता कर दे। पुत्र मारी जाना ही ते मां दी ख्वाहिश पूरी करके दुनिया तो टुर जा। इहदे नालों वड्डी मासूम ख्वाहिश केड़ी है कि तेरी मां चाहती है, तेरा बाप चाहता है तू हाफिज़े कुरान बन जाए, आलमे कुरान बन जाए। 2 गल्लां मुकम्मल हो गई, फिर ना लै लै के दुआ करिया करो। तीसरी गल सुन लो, जे चाहते हो तुहाडे बच्चे तुहाडियां अखां दा नूर बन जान, अल्लाह दे दीन दे इमाम बन जान, अल्लाह पाक इन्हां नूं खादमे किताबो सुन्नत बना दे। एक तो सच्चे दिलों वकफ कर दियो, उची बोलो वकफ करके दुआवां छड्डणियां, फिर बोलो दुआवां छड्डणियां। तीसरा काम है घर दे अंदर अमली किरदार भी पेश करया करो। दसो मदरसे की करन जे घर दे अंदर अमली किरदार नहीं। हर वेले पैसा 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 पैसा। बुजुर्गों तुसी पैसा पैसा कर करके ना अपनी पूरी नस्ल नूं मुआशी गुलाम बना दिता है। जिस घर दी सारी पॉलिसी जेब तो शुरू होके पेट तक, पेट तो शुरू होके प्लेट तक, प्लेट तो शुरू होके मार्केट तक खत्म हो जाए, अल्लाह पाक उस घर दियां सारियां बरकतां खत्म कर देंदा है। अपने बच्चियां नूं तवक्कुल सिखाओ। जे कुत्ते पाल सकदा है, खिंजीर पाल सकदा है, और पुत्र दीन दी नौकरी कर, तेरा और रब तैनूं कदी भी जाया नहीं करेगा।
ਪੁੱਛੋ ਸਾਡੇ ਉਲਮਾ ਕੋਲੋਂ 6-6 ਮਹੀਨੇ ਲੋਕ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰਦੇ ਨੇ ਸ਼ੇਖ ਸਾਹਿਬ ਦਾਵਤ ਖਾ ਲਓ, ਦਾਵਤ ਖਾ ਲਓ, ਦਾਵਤ ਖਾ ਲਓ। ਬੜੀ ਗਨੀਮਤ ਹੈ ਜੇ 6 ਮਹੀਨੇ ਬਾਅਦ ਕਿਸੇ ਦੀ ਵਾਰੀ ਆਏ। ਅੱਲਾ ਜ਼ਾਇ ਨਹੀਂ ਜੇ ਕਰਦਾ। ਅਮਲੀ ਕਿਰਦਾਰ ਪੇਸ਼ ਕਰੋ, ਆਪਣੇ ਘਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਬਿਸਤਰੇ ਅਲੱਗ ਕਰੋ, ਨਮਾਜ਼ਾਂ ਦੀ ਤਰਗੀਬ ਦਿਓ, ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਰੋਕੋ ਟੋਕੋ, ਘਰ 'ਚ ਕੁਰਾਨ ਖੋਲੋ। ਜੇ ਸਵੇਰ 7 ਵਜੇ ਉੱਠੇਗਾ ਤੇ 10 ਬੇਟਾ ਕਿਵੇਂ ਤਹੱਜੁਦ ਪੜੇਗਾ। ਅਮਲੀ ਕਿਰਦਾਰ ਆਪਣੇ ਘਰ ਅੰਦਰ ਪੇਸ਼ ਕਰੋ। ਨਬੀ ਇਸਲਾਮ ਪਿਆਰ ਵੀ ਬੜਾ ਕਰਦੇ, ਅਮਲੀ ਕਿਰਦਾਰ ਇੰਨਾ ਪੇਸ਼ ਕੀਤਾ। ਕਿੰਨੀ ਵਾਰੀ ਤੁਹਾਨੂੰ ਮੈਂ ਵਾਕਿਆ ਸੁਣਾਇਆ, ਧੀ ਆਈ ਏ, ਛਾਲੇ ਪੈ ਨੇ ਤੇ ਜਿਸਮ ਤੇ ਨੀਲ ਵੀ ਬਣੇ ਨੇ, ਜ਼ਾਹਰ ਹੈ ਮਸ਼ਕੀਜ਼ੇ ਉਠਾ ਕੇ ਚੱਕੀ ਘੇੜ ਕੇ। ਅਮਲੀ ਤਰਬੀਅਤ ਵੇਖ ਲਓ। ਨਬੀ ਇਸਲਾਮ ਨੇ ਆਪਣੀ ਬੇਟੀ ਨੂੰ ਦਿਰਹਮੋ ਦਿਨਾਰ ਗੁਲਾਮ ਨਹੀਂ ਦਿੱਤੇ, ਆਪਣੀ ਬੇਟੀ ਨੂੰ ਨਬੀ ਇਸਲਾਮ ਨੇ ਜ਼ਿਕਰ ਦੇ ਕੇ ਕੱਲਿਆ। ਅਮਲੀ ਕਿਰਦਾਰ ਪੇਸ਼ ਕੀਤਾ, ਬੇਟਾ ਇਹ ਜ਼ਿਕਰ ਪੈਸੇ ਰੁਪਏ ਨਾਲੋਂ 1000 ਦਰਜਾ ਬਿਹਤਰ ਹੈ। ਉਹ ਪੁੱਤਰ ਜਿਹੜਾ ਮਸਜਿਦ ਦਾ ਇਮਾਮ ਹੈ, ਮਸਜਿਦ 'ਚ ਹਦੀਸ ਪੜ੍ਹਦਾ, ਮਸਜਿਦ 'ਚ ਹਦੀਸ ਪੜ੍ਹਾਉਂਦਾ ਹੈ, ਇਹਦੇ ਨਾਲੋਂ ਵੱਡਾ ਰੱਬ ਦਾ ਵਲੀ ਕਿਹੜਾ ਹੋ ਸਕਦਾ ਹੈ। ਅਮਲੀ ਕਿਰਦਾਰ ਆਪਣੇ ਘਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਪੇਸ਼ ਕਰੋ, ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਤਰਗੀਬ ਦਿਓ। ਸ਼ੇਖ ਸਾਹਿਬ ਰਿਆਜ਼ ਸ਼ਹਿਰ ਅੰਦਰ ਨਾ, ਜਿਵੇਂ ਸਾਡੇ ਪਾਕਿਸਤਾਨ ਅੰਦਰ ਕਿਸੇ ਦੌਰ 'ਚ ਹੁੰਦੇ ਸਨ ਨਾ ਸ਼ੇਖ ਹਾਫਿਜ਼ ਅਬਦੁਲ ਮੰਨਾਨ ਨੂਰਪੁਰੀ ਰਹਿਮਤੁल्लाह अलैह, ਗਾਲਬਨ ਮੈਂ ਉੱਥੇ ਉਸਤਾਦੇ ਮੁਹਤਰਮ ਦਾ ਨਾਮ ਪੜ੍ਹ ਰਿਹਾ ਸਾਂ। ਯਾਰ ਸੀਨੇ ਠੰਡ ਨਹੀਂ ਪਾਉਂਦੇ, ਅੱਲਾ ਉਸਤਾਦ ਜੀ ਦੀ ਕਬਰ ਨੂਰ ਨਾ ਭਰ ਦੇ। ਸਾਰੇ ਨਹੀਂ ਬੋਲਦੇ, ਅੱਲਾ ਉਸਤਾਦ ਜੀ ਦੀ ਕਬਰ ਨੂਰ ਨਾ ਭਰ ਦੇ। ਰੋਜ਼ਾਨਾ ਮੈਂ ਫਜਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਉਸਤਾਦ ਜੀ ਦੇ ਮਗਰ ਚੌਂਕ ਨਹੀਂ ਆਈ पढ़नी, इरशादुल कारी उस्ताद मोहतरम को पढ़नी, सबक असबाक पढ़ने। इसे तरह जिवें साडे शेख अब्दुल मन्नान नूरपुरी रहमहुल्लाह बहुत बड़े मुहद्दिस होए ने ना, इस टाइम एक जिंदा मुहद्दिस ने रियाज दे अंदर, उन्हां दा नाम है शेख अब्दुल करीम अल खुजैर हाफिज़हुल्लाह। उस्ताद मोहतरम रियाज दे अंदर अगर सब नालों बड़ियां 3 लाइब्रेरियां ने ना, उन्हां 3 लाइब्रेरियां जो सब तो बड़ी लाइब्रेरी शेख अब्दुल करीम अल खुजैर हाफिज़हुल्लाह दी है। शेख अब्दुल करीम बयान करते हैं, मेरे को एक नौजवान आया ते तालिब इल्मो तवज्जो करना, ते उन्हें ना वाह रजिस्टर ते कापियां फड़ियां, मैं खोल के पढ़िया, मैं वेख्या ते मैं हैरान हो गया कि उस बच्चे ने दौरा तालिब इल्मी दे अंदर अपने कलम दे नाल अपनी कापियां ते सारी फतुल बारी लिख दी है। सहीहुल बुखारी दी एक शरह फतुल बारी जेड़ी कम अज कम 13-14 जिल्दां दे अंदर है। मैं क्या गल सुन बेटा, गल सुन, ऐ तू क्यों लिखी है? ऐहो जे मां बाप मिल जान ते फिर पुत्रां दी कंड नहीं लगदी। वो नौजवान कहन लगा, हजरत मेरी मां ने मैनू एक दिन सद्दिया ते मेरी अम्मी कहन लगी, पुत्र फतल बारी लिख दे कापियां ते मेरे दिल दी बड़ी ख्वाहिश है, 2 फायदे होणगे। एक ते अल्लाह पाक तेरा खत सोना कर देगा, दूजा अल्लाह पाक तेरे दिल अंदर हदीस दी मुहब्बत पैदा कर देगा। अपने बच्चियां नू इनाम दियो, अपने बच्चियां नू शौक दिलाओ। अपने कदी आयतुल कुर्सी सुनी हो? कदी बच्चियां दे कोलों सूरतुल बकरा दी आखिरी 2 आयतां दा तर्जमा सुने? अपनी अहलिया कोलों, वालदा कोलों, भैणां कोलों? सारे जी घर च तालिब इल्म बन जाओ। तफसीर हाफिज अब्दुल सलाम भुटवी साहब वाली खोलो, आसानुल बयान खोलो, रियाजुल सालिहीन खोलो। अपने घरां दे मिजाज बदलो, अपने घरां दे माहौल बदलो। हर वेले पैसा पैसा पैसा, जिंदगियां बर्बाद। शेख साहब साडे फैसलाबाद अंदर आखिरी 1-2 गल्लां करदे आ। साडे फैसलाबाद दे अंदर एक बच्चे दे कोलों ना 25,000 रुपया गुम हो गया। यह गल सुनिया जे? वो बच्चा बड़ा परेशान होया, उन्हें परेशानी की वजह तो ना तर्जमा क्लास अंदर जाना भी छड़ देता। यार पैसे गवाच गए, इन्ने पैसे मेरे को गुम हो गए। मां ने दसिया, बेटा बड़ा परेशान है, तेन आखियो कुछ ना, वादा घाटा हो जाता है, क्या जे कुछ ना। उन्हें बुलाया, उन्हें आख्या, बेटा की होया? अबू बस 25,000 रुपया सी डिग गया। तो फिर मैं तर्जमा क्लास जाना डेली? नहीं। ए बाप जे जिन्हां दे घरां च फिर रोशनी दे दीवे बलदे ने। बाप कहन लगा, पुत्र कसम ले लै रब दी, 25,000 दे डिगण दा मैनू इन्ना दुख नहीं होया जिन्ना दुख मैनू इस गल दा होया है कि अज 3-4 दिन हो गए ने मेरा पुत्र कुरान दी महफिल अंदर नहीं बह रहा।
قرآن دی کلاس اندر نہیں جا رہا. فکراں کرو اپنے بچیاں دیاں، فکراں کرو اپنیاں بیٹیاں دیاں. انسانی شکل اندر شیطان، سخت جملہ نہ نکل جائے، کالجاں یونیورسٹیاں دے اندر شیطان نچ رہا جے، عشق مٹکے دیاں محفلاں ہو رہی ہیں جے. ان مدارس نال پیار کرو، علماء نال پیار کرو، گھراں دے اندر عملی کردار پیش کرو. تے آخری گل سنو پھر میں انشاءاللہ گل ختم کرنا. فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرهم ویفعلون ما یؤمرون. دعاواں نہیں چھڑنیاں، وقف کر دیو. گھراں چ اچھے بول بولیا کرو. اے گالاں کڈو گے تے اولاداں بھی گالاں کڈے گی. جے سگٹاں پیو گے تے اولاداں بھی اس پاسے ٹر جان گیاں. جے گھر دا ماحول نفرتاں والا چغل خوری والا رکھو گے نا تے اولاداں بھی اس پاسے ٹر جان گیاں. تے جے گھراں چ قرآن کھولو گے تے رب دیاں رحمتاں اترن گیاں. گھراں چ قرآن کھولو گے تے اللہ دیاں برکتاں اترن گیاں. دعا میں کرنا آمین کہنا. اللہ والدین نو اپنی ذمہ داری سمجھن دی توفیق عطا فرما. غصے نال اولاد نہیں مندی. حاجی صاحب گالاں کڈن نال بچے نہیں مندے. یہ سوشل میڈیا دی پیداوار ہے. انہاں نا وَاسْتَبِرْ عَلَيْهَا، ٹک کے ڈیوٹی دے، صبر کر ڈیوٹی دے، صبر کر ڈیوٹی دے. اٹھ رب اگے رو. بس اے گل نہ بھولی جامعہ محمدیہ دا تحفہ جدوں وچراں تو پہلے کوئی 2 رکعتاں نصیب ہو جان تے قیام تو بعد فاتحہ تو بعد کیا کر ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین. اے دا معنی پتہ کی ہے؟ اللہ ہن میری بس ہو گئی ہے، جسم ٹل گیا ہے، دھیاں طاقتور ہو گئیاں، پتر طاقتور ہو گیا، میرا تے وجود ٹل گیا ہے. اللہ تو ہی میری اولاد دیاں سدھیاں پا دے، میری آنکھاں ٹھنڈیاں کر دے تے انہاں نوں متقین دا امام بنا دے. دعاواں جاری رکھو، وقف کر دیو، گھراں چ عملی کردار پیش کرو. اور آخری گل ہے وے خود بھی انہاں نوں نصیحت کر دے رہا کرو. تے اللہ دا واسطہ دے کے نا جڑے اس طرح دے پروگرام نے نا ایدے چ بچیاں بھی لے کے آیا کرو تے بچیاں نوں بھی لے کے آیا کرو. میں بیٹا کئی بچے دیکھے نے، والد نے آکھیا جو فلانے شیخ صاحب آ رہے نے جامعہ چ، بیٹا تم بھی میرے نال جانا ہے. وہ FSC پیا کرتا سی. انہیں آکھیا ابو کالج جنہ پڑھنا سی پڑھ گیا، پڑھ لیا ہے. کل تو ابو جی میں کالج نہیں جانا، کل تو انشاءاللہ میں مدرسے جا کے دے بلوغ المرام پڑھنی ہے. ایک ایک بیان نے نوجوانوں دی زندگی نو تبدیل کر کے رکھ دیتا ہے. علماء دی حقارت، مدارس دی حقارت، مساجد دی حقارت، سب نالوں زیادہ جان لیوا اور خطرناک معاملہ. خود بھی واضح و نصیحت کرو. کدی ویسے میں ایک سوال کراں، ماشاءاللہ 30 سال ہو گئے نے، 35 سال ہو گئے نے سانو علماء سندیاں سنادیاں. کدی اپنے بچیاں چ بہ کے سورت لقمان کڈ کے حضرت لقمان نے جڑیاں اپنے بچیاں نو وسیعتاں نصیحتاں کیتیاں نے کدی اسی اپنے بچیاں چ بہ کے پڑھیاں نے؟ جننے ساتھی جامعہ محمدیہ چ آئے ہو گھراں چ عشاء تو بعد بہ جاؤ، پٹھوی صاحب والا قرآن کھول لو، حافظ صلاح الدین یوسف رحمہ اللہ والا قرآن کھول لو تے سورت لقمان کڈ لو. تے جڑیاں 8 9 10 وسیعتاں نے نا آپ بھی پڑھو تے پتراں نوں بھی پڑھاؤ، بچیاں نوں بھی پڑھاؤ. گل مک چلی جی ادھر ویکھیو تے نال ترلا مار لو بچیو تہاڈا پتر جے تانوں کچھ نہیں دے کے گیا تے بس آ ہی میں تانوں دے چلاں. اینا وسیعتاں دا حیا کریو، اینا نصیحتاں دا حیا کریو، اینا گلاں دا حیا کریو. شرک نہ کریو، رب تے یقین رکھیو. اللہ دن پھیر دوے تے متھے تے وٹ نہیں پائی دا، گدیاں ہر چیخ چیخ کے نہیں بولی دا. پتر اخلاق بھی سونے کرو تے اپنے عقیدے بھی سونے کرو. نبی علیہ السلام نے فرمایا احفظ اللہ یحفظک، اللہ دا خیال رکھیو پتر عبداللہ، رب دا خیال رکھی، اللہ دا خیال رکھی، رب تیرا حیا کرے گا. اللہ دا خیال کری تو ہمیشہ اپنے رب نو جدوں آواز مارے گا اپنے سامنے پائے گا. جم دے بچے دی تربیت کرو، رب دی آنکھیں لگنے پھر رب تیرا بھی حیا کرے گا. اے جملہ نہ بولیا کرو پتر جے کمائے گا نہیں تے کھائے گا کیویں. پتر نو کہنا پتر رب دا حیا کرنا ہے،
अव्वल वक्त ते नमाज पढ़नी है, रब तेरी कदी भी कंड नहीं लगन देगा। दरूस अंदर बेटे लैके आओ, खुद वसीयतां करो। हजरत ज़ैनुल आबिदीन गालिबन अपने बच्चे नूं लैके बैठे, तो पता की आंदे ने? आंदे ने पुत्र कता रहमी नहीं करनी, बेटा मैं तेनू वसीयत करना, कता रहमी नहीं करनी, रेम दे रिश्ते नहीं तोड़ने। क्यों? कता रहमी करने वाले बंदे ते अल्लाह पाक ने कुरान पाक अंदर 3 वारी लानत की है। उच्ची बोलो, कितनी बारी? बेटा जिंदगी च कता रहमी नहीं करनी। उलमा को बिठाओ, खुद बच्चियां ना दीन दी गल सुनो, अपनी औलादां नू अपनी दोस्त बनाओ, धीआं नू बोलण दा मौका दिओ, सुनो। इन्हां नाल बैठ के नवाफल पढ़ो, इन्हां नाल बैठ के कुरान पढ़ो, अपने घरां नू जन्नत बनाओ। मैं कई घराने ऐसे जानना, मेरे अल वेखियो, जलसे सुन सुन के थक गए ने, पर भाई शाह दो घर कादा अल्लाह जानदा कबाड़ खाना बने। प्यो ने पुत्रां नू अगे लाया ते पुत्रां ने प्यो नू अगे लाया। प्यो ने पुत्रां दा जीना हराम कीता है ते पुत्रां ने प्यो दा जीना हराम कीता है। बद जुबानी बद लिहाजी दे नाल घरां च खुशी नहीं आउंदी। अपने मिजाज बदलो, तिलावत कुरान करो। असी औलादां नू की दिता है? सोचिया जे मेरा बच्चा मेरे कमरे च 35 वारी दाखिल होंदा है, उन्हें कदी एक बारी भी नहीं आखिया अस्सलाम अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। मैं ते अपने पुत्र नू पूरा सलाम भी नहीं दे सकिया। तेरी बीवी तेरे कमरे अंदर 35 दफा आए, तेरा बेटा तेरे कमरे अंदर 37 दफा आए ते 40 दफा कवे अस्सलाम अलैकुम रहमतुल्लाह व बरकातुहू, तू भी बड़े एहतमाम ना कह वालेकुम अस्सलाम रहमतुल्लाह व बरकातुहू। 37 वारी 35 वारी तेरे कमरे च आएगा, वो भी कहेगा अस्सलाम अलैकुम, तू भी कहेगा अस्सलाम अलैकुम रहमतुल्लाह व बरकातुहू। रब ने एक घड़ी का भी सलाम कबूल कर लिया तो अल्लाह ने बेड़ा पार कर देना है। तुहानू की पता तुहाडा केड़ा बेटा मुस्तजाबुद दावात है? जिन्हों तो नाफरमान आना हो सकता मुस्तजाबुद दावात होए। की पता तेरा वालिद सब ना बड़ा मुस्तजाबुद दावात है। आखिरी गल सुन लो इमाम अबू दाऊद दी। इमाम अबू दाऊद रहमहुल्लाह, सही संदना में वाकया पढ़िया। कश्ती च बैठे सन, कश्ती चली, वो किनारे दे खड़े बंदे ने छींक आई थी, उन्हें आख्या अल्हम्दुलिल्लाह, ते कश्ती चल के ना थोड़ी जी अगे जाके चुकी सी। हजरत अगले स्टाफ ते गए ते 1 दिरहम दे के ते वापस आए, ते जिन्हें छींक मारी सी ना उहदे कोल आके आंदे यरहमुकल्लाह, वो अगों आंदा यहदीकुमुल्लाह व युस्लिह बालकुम। इन्नी गल हुई, कश्ती च बैठे फिर टुर गए। कश्ती वाले साथी आते ने हजरत 1 दिरहम दे के वापस आए हो, तो छींक का जवाब दिता जे वजह की है? हकारत किसी की नहीं करी दी। इमाम अबू दाऊद ने कितनी तरबियत की है। आंदे ने उन्हें छींक वेले अल्लाह नू याद रखिया है, लगता कोई रब दा करीबी बंदा है, तो हो सकता है मुस्तजाबुद दवात होवे। मैं उहदे कोल आके आख्या यरहमुकल्लाह, उन्हें अगों क्या है यहदीकुमुल्लाह व युस्लिह बालकुम। ते जब मुस्तजाबुद दवात होया तो मेरे अल्लाह ने मेरी जिंदगी के सारे बिगड़े मामले ठीक कर देने ने। ये रब दियां रब ही जानदा है केड़ा इंसान अल्लाह दे किन्ना करीब है। आ जिहड़े सिर सुट के लगे फिरदे ने ना, दरवेशी मामले ने, बेटा दुआ कराया कर, दुआ लिया कर। अगली भी गल सुन लो। फिर वो जिस कश्ती च बैठे सन, साथी सन, उन्हें जो बंदा रात सुता तो उन्हें ख्वाब च पता की वेख्या? कहने वाले ने आख्या वाह अबू दाऊद, 1 दिरहम ला के साडे कोलों तो साडी जन्नत ही खरीद लई है। किसी की हकारत ना करो, बच्चियां नू नफरतां दे टीके ना लाओ। इधर वेखो यार, मां बाप भी आवाजार हो गए, औलादां भी। ओए तुसी इस बाग दे माली हो, यह तुहाडे बाग दे फुल ने, तुहाडियां धीआं ते तुहाडे पुत्तर। अगर तुहाडे अंदर कोई कमी कुताई है तो बह के कहो पुत्र मेरे च कमी है, दुआ करो अल्लाह तुहाडे बाप दी कमी दूर कर दे। दुआवां लवो, दुआवां दवो। ताई कुरान कह रहे या अय्युहल्लज़ीना आमनू कू अनफुसकुम व अहलीकुम नारा। किन्ने साल बैठे रहना? सदियां जीना? 70 साल जी लांगे, 80 साल जी लांगे। किरदार अपना बना के रख मिसले शजर, जो तुझको संग मारे उसको समर दे।
ایسے چلن چلو کہ لوگ کریں آرزو، ایسا ایسے رہا کرو زمانہ مثال دے۔ تیرا پیو قسمہ چک چک کے کہے واللہ انی لا احبک یا ابنی، اور پتر مینوں اللہ دی قسم ہے میں تیرے نال بڑا پیار کرنا، اور بیٹی مینوں اللہ دی قسم ہے تیے میں تیرے نال بہت پیار کرنا، تو قرآن بڑا پڑھنی ہے، تیرے چ غیرت بڑی ہے، شرم بڑی ہے، خاموشی بڑی ہے۔ مثالی زندگی بسر کرو، اور اے دو دعاواں کثرت دے نال پڑھ دے رہو، اور ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما۔ اور دوسری دعا رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاه واصلح لی فی ذریتی انی تبت الیک وانی من المسلمین۔ اللہ یہ نہ ہوئے میں نیکیاں کراں تے میریاں نیکیاں اتھے ہی رہ جان، میں اتھے نیک عمل کراں تو عرشاں تے راضی ہو جائیں۔ بچیاں نہ پیار کرو، دین نو انہاں نو دین لئی وقف کرو، اور کردار پیش کرو۔ جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے، اوہی تو لینا اوہی میں لینا، میریاں تیریاں آکڑاں کس کارے، تم ہی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا، سدا آیا تے بکلا مار ٹرنا، نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا، جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا۔ میرا تیرا سیال کوٹیا کی جھگڑا، اچھی بولی نہ تو رہنا، دادا کتھے ہی نانا ابو کتھے ہی، یاداں ہی رہ جانیاں نے، تے سونیاں یاداں چھڈ کے جاؤ۔ اللہ سونیا ساڈا خاتمہ ایمان تے کر دے، ساڈے بچیاں نو دین دا امام بنا دے، سینے ٹھنڈ پا دیو اللہ ساڈے بچیاں نو دین دا امام بنا دے۔ اللہ اسی بکاری کچھ نہیں منگ دے، اللہ ساڈیاں تیاں تے ساڈے بچیاں نو دین دا امام بنا دے۔ اچھی بولو اللہ ساڈی نسل نو دین دا پہرے دار بنا دے، اللہ ساڈے بچیاں نو مسیتڑ بنا دے، مسیتڑ اللہ ساڈے بچیاں نو مدرسیاں والا بنا دے، اللہ ساڈے بچیاں نو بلوغ المرام بخاری والا بنا دے، ساڈے بچیاں نو اللہ قرآن دا حافظ تے عالم بنا دے، ساڈیاں کمیاں خدائیاں اللہ اپنی رحمت نہ معاف فرما دے۔ اور ساڈے استاد محترم مفتی جماعت حضرت شیخ جوید اقبال سیال کوٹی حافظہ اللہ نے اللہ دی رحمت دے نال اپنے رفقاء نال مل کے الحمدللہ جڑا ہے مثالی ادارہ جامعہ محمدیہ ملکے کلان کھڑا کیتا ہے، اللہ اس ادارے نو قیامت تک اللہ جاری و ساری فرما، اللہ اتھو دین دے محدث پیدا فرما، اللہ اتھو عبد المنان نور پوری پیدا فرما، یا اللہ اتھو عبداللہ روپڑی پیدا فرما، حافظ گوندلوی پیدا فرما، اور وکاس بائی، شاہد بائی، راحت بائی، دیگر احباب جنہ دے نام مینوں یاد نہیں، جڑے حضرت دے دست و بازو نے انہاں نے محبت کر دینے، دیگر انتظامیہ دے احباب، اللہ پاک انہاں نسلاں دے اندر بھی دین دے امام پیدا فرما۔ زندگی کے ہیں دو جہاں، ایک یہ جہاں ایک وہ جہاں، ان دو جہاں کے درمیاں ایک سانس کا ہے فاصلہ، گر چل رہا ہے تو یہ جہاں، گر رک گیا تو پھر وہ جہاں۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔